رداء الحق ثناء ونداء بالحق نسلم ونصلي على سید الحق شہادت اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشهد أن سيدنا وسندنا وسند الحق وإمامنا وإمام الحق أسوة للناس بشيرا بالحق أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ اللہ جل جلالہ نے دنیا دے اس آخری دور وچ جس آخری اور آخری رسول دا انتخاب فرمایا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ نے خاتم الانبیاء بنا کے دنیا تے مبعوث فرمایا۔ یہ سلسلہ حضرت آدم علیہ السلام تو شروع ہویا اور حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی نبوت تے اختتام پذیر ہویا۔ چنانچہ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے رسالت اور نبوت ملنے تو بعد اعلان نبوت فرما دیتا، مکہ دی سرزمین اور دھرتی تے جتنیاں قوماں آباد ہن، جتنے قبیلے آباد ہن، انہاں تمام قبائل نے اللہ دے پاک پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے اعلان نبوت دے مقابلے دے اندر مختلف قسم دیاں تدبیراں، مختلف قسم دیاں سازشاں اس بنیاد تے کرنیاں شروع کر دیتیاں کہ اساں انہاں جگہ جگہ تے جدو تنگ کرساں، زج کرساں،
انہاں دے راستے دے اندر رکاوٹ بن سا، اے اپنے منصب نو چھوڑ کے راہ فرار اختیار کر سن، اور اے جڑا نواں دین قوم تک پہنچاونا چاہندے ہیں، قوم اس فتنے تو بچ جاسی۔ انہاں اپنے طور تے جتنیاں تدبیراں سوچیاں، اپنے طور تے جتنے منصوبے بنائے، اپنے طور تے جتنے پروگرام بنائے، اللہ پاک نے حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم نو تسلی دے دیتی کہ میرا پیغمبر میں تینوں نبوت اور رسالت دے کے خود مبعوث کیتا ہے، تو میرے طرفوں سچا سچا آخری رسول اور مقبول بن کے دنیا تے آیا ہے۔ اس واسطے انہاں دی دستگیری تے دادگیری شیطان کر رہے ہیں، اور محمد پاک دے سر تے رحمت دا ہاتھ رکھ کے دستگیری کرن والا تیرا رحمان ہے۔ اس واسطے شیطان 100% ناکام راسی، اور حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم میرا پیغمبر تسلی رکھ 100% کامیابی میں تیرے حق وچ لکھ دیتی ہے۔ انہاں تدبیراں وچوں، انہاں منصوبیاں وچوں یہودیاں نے، عیسائیاں نے، مشرکین مکہ نو چند سوال لکھ کے دیتے۔ انہاں سوالاں دے متعلق جڑا انہاں کولو علم ہا، اپنے علم دے مطابق انہاں نے نشاندہی کر دیتی کہ انہاں سوالاں دا جواب اگر اس رنگ وچ دیوے تو سچا نبی ہے، اگر انہاں سوالاں دا جواب اس رنگ تو ہٹ کے دیوے تو سمجھو اے سچا نبی کوئی نہیں۔ چنانچہ انہوں نے 3 سوال لکھے ہیں۔ پہلا سوال ہاں اصحاب کہف دے متعلق، او 7 نوجوان جڑے اپنے وطن چھوڑ کے جنگلاں وچ خاراں وچ ون کے جنہاں ڈیرا لا دیتا ہا، انہاں دی حقیقت حال کیا ہے؟ اور دوسرا سوال لکھیا کہ ذوالقرنین بادشاہ دی حقیقت کیا ہے، جس مشرق تو مغرب تک سفر کیتا ہا، مختلف قوماں تے قبیلیاں نال جس دی ملاقات ہوئی ہے، اس بادشاہ دی حقیقت کیا ہے؟ اور آخری سوال کیتا کہ جڑا اے روح، لفظ روح ہے، اس روح دا مطلب کیا ہے، اس دی حقیقت کیا ہے؟ اس وچ انہاں اپنیاں کتاباں دے مطابق مشرکین مکہ نو دسیا، اگر جواب دیوے کہ اے اللہ دا امر ہے اور اللہ دے امر نال قائم ہے، اس دا علم اللہ کولے تا سچا نبی، اگر اس تو ہٹ کے جواب دیوے تا سچا نبی کوئی نہیں۔ چنانچہ انہوں نے آخری سوال کیتا جس کا ذکر اللہ نے قرآن پاک دے اندر کیتا، یسألونک عن الروح، یسألونک عن الروح، اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، تیرے کو لوگ سوال کر دیں کہ روح کیڑی چیز دا نائے۔ کس کو سوال؟ پیغمبر کو سوال کر رہے ہیں، یسألونک عن الروح، متعلق تیرے کولو پوچھنا ہی نہ، تیرے کولو سوال کر رہے ہیں، اے میرا پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، اس واسطے اد سوال دا جواب تینوں میں سکھاونا ہے۔
انہاں دا مطلب ایویں کہ انہاں نو اس گل دا پتہ نہیں ہونا، اس گل دا علم نہیں ہونا، جدا انہاں جواب نہیں دیونا اساں شور مچا کے اس نبی نو بدنام کر دیونا ہے، اساں گلیاں تے کوچیاں دے اندر لوگاں دے کناں تک آوازاں پہنچا دیونا ہے، اس دعویٰ کیتا ہے لیکن اس دعوے دے مطابق اس کو سچائی اور صداقت موجود کوئی نہیں، لہذا اس وقت اسائی کلمہ نہیں پڑھنا تے تساں وی دا کلمہ نہیں پڑھنا، کسے بندے دی گل تے یقین نہیں کرنا، کسے بندے نے دی گل تے اعتبار نہیں کرنا، لوگاں تے اپنے طور تے منصوبہ بنایا ہویا، اپنے طور تے ساریاں تدبیراں سوچ رکھیاں، لیکن اللہ پاک نے ساری کائنات دیاں تدبیراں، ساری کائنات دے منصوبے اس ویلے خاک وچ ملا دیتے جڑے ویلے اللہ نے سورۃ کہف نازل کی تھی۔ معلوم ہوتا ہے کہ قرآن پاک جدو آ جاوے اس ویلے مشرک دا منصوبہ کیا ہو ویندا ہے؟ بولو کامیاب ہونا ہے جے دے حق وچ قرآن آونا ہے، کامیابی اللہ نے انہوں دیونا ہے جے دے ہاتھ وچ قرآن آونا ہے، جے دے حق وچ قرآن ہوئے تے جے دے ہاتھ جو قرآن ہوئے، باقی منصوبے دھرے دے دھرے رہے ویسن، سارے ناکام تے رسوا تے سلیل ہو ویسن، مگر قرآن پاک جے دے کول ہوئے اللہ پاک کدے دی کان نہیں لگن دیندہ، جڑے ویلے اللہ نے سورہ کہف نازل کیتی ہے اس ویلے اللہ پاک نے اپنے پیغمبر محمد کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نو تینوں سوالات دے جواب سکھا دیتے، تینوں سوالہ دے جواب پڑھا دیتن خود اللہ فرماتا ہے میرا پیغمبر میں قرآن نازل کریں دا ونجا تو قوم نو پڑھ پڑھ کے سنیں دا ونجا سوالہ دے جواب دس دا ونجا اللہ فرماتا ہے یسألونکا عن الروح، جڑا روح دے متعلق تیرے کلو سوال کر رہے ہیں اے میرا پیغمبر او دا جواب دے، اس دا معلوم ہوندہ ہے پیغمبر کسے سوال دا جواب اپنے طرفوں نہیں دیندہ جے توڑی اللہ دی وہی نازل نہ ہوئے، جب تک اللہ دا امر نہ ہوئے، اللہ دے طرفوں پیغام نہ ہوئے، اللہ فرماندہ ہے قُلِ الرُّوحُ مِنْ امر ربی قل میرا پیغمبر اعلان کر، قل دا کہ مانا ایک قل تسا جڑے کھاندے او نہیں، ایک مولی صاحب پیا کہ ویکھو وہابیاں دا حال آدن قل کوئی نہیں، قرآن اچ میں کئی قل کاڑھ بھی کھاؤں، دیکھو قل هو اللہ، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، قل یا ایھا، دیکھو قرآن جگہ جگہ تے قل قل قل، میں کہ او دا جڑا مولوی آدھا او دا مانا کھاؤ، جڑا قرآن آدھا ہے او دا مانا جاؤ، اور جاوانے تے کھاوانے چھ بڑا فرق ہے، قل میرا پیغمبر جل، چلو میرا پیغمبر میدان جاؤ، چلو میرا پیغمبر آ کے میرا پیغام سناؤ، میرا پیغمبر آ کے اپنا اعلان سناؤ، میرا پیغمبر آ کے میرا قرآن سناؤ، محمد الرسول اللہ تے جڑے ملے کل دا جملہ میں اتھے کھاون دا مطلب نہیں ہوندا، اتھے دیگاں تے پلیٹاں دا مطلب نہیں ہوندا، اتھے ہوندا میرا پیغمبر اعلان سنا بھاویں پتھر کھاونے پونی، اعلان سنا میرا پیغمبر بھاویں وطن چھوڑنا پوی، گل کر میرا پیغمبر سچی تے کھری، بھاویں بدنامیاں اٹھاونیاں پونی، بھاویں دنیا فتوے لا دیوی، لیکن میرا پیغمبر کل کل او میرے باغ نبوت دا لگایا پھول، او میرا محمد پھول، اے نبوت دا گل، او ساری کائنات وچوں چنے آیا پھول، میدان چ جل،
جدوں تو کریں گل اتھے میری رحمت دے ترازو وچ ونجے تول تے جڑا وط بھی نہ مننے ونجے جہنم وچ رول وہ دا کدے نہیں لگنا کسے بازار وچ مول کل اے میرا پیغمبر اعلان کر تے دس انہاں نو جڑا سوال کر رہے ہیں کیڑا سوال کر رہے ہیں یسالونک عن روح کس چیز دا نام دے اے جڑا اللہ دے میں روح پھونکی آدم زندہ ہو گیا روح پئی ونفخت فیہ من روحی میں آدم دا وجود تیار کیتا آدم دے وجود تیار کرن تو بعد جدو وجود مکمل ہو گیا او دے وچ حرکت کوئی نہیں او ویکھدا کوئی نہیں سندا کوئی نہیں چلدا کوئی نہیں کھاندا کوئی نہیں پیندا کوئی نہیں پھر اس وجود نو اللہ پاک نے جڑے ویلے حرکت دیون دا پروگرام بنایا پھر کیتا ونفخت فی من روحی اللہ دے میں اپنا امر تے روح دے وچ داخل کیتی اس وجود وچ روح نو داخل کیتا تے آدم دا وجود ویکھن والا بن گیا فجعلنا سمیعا بصیرا میں نو ویکھن والا بنا دیتا میں نو سنن والا بنا دیتا ایک کدوں بنیا جدوں دے اندر داخل ہویا روح داخل ہویا تے حرکت آ گئی جے روح آ کے واپس مڑ گیا تے حرکت ختم ہو گئی آنکھ وچ حرکت ویکھن والی ختم ہو گئی کان وچ حرکت سنن والی ختم ہو گئی ہتھاں وچ حرکت پکڑن والی ختم ہو گئی پیراں وچ حرکت چلن والی تاں ختم ہو گئی اللہ پاک فرماندا ہے میں روح اپنی آدم دے وجود وچ داخل کیتی تے آدم دے وجود نو چلن والا بنا دیتا سنن والا بنا دیتا ویکھن والا بنا دیتا اللہ پاک فرماندے میرا پیغمبر اے روح دے متعلق سوال کر رہے ہیں تے اعلان کر کے قل الروح من امر ربی اے روح اور کسے چیز دا نا کوئی نہیں کسے وجود دا نا کوئی نہیں کسے ڈھانچے دا نا کوئی نہیں کسے بلڈنگ دا نا کوئی نہیں کسے کتاب دا نا کوئی نہیں کسے بندے دا نا کوئی نہیں اے روح کیڑی چیز ہے من امر ربی اے میرے اللہ دا حکم ہے میرے اللہ دا امر ہے اللہ امر کر دے اللہ امر کر دے وے جی میں اللہ امر کر کے آدھا ہے انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون میرا امر ہے کہ میں کسی چیز نو آکھا ہو ویندی ہے کسی چیز نو آدھا بن ویندی ہے کسی چیز نو آکھا مٹ ون تا مٹ ویندی ہے اے اللہ دا حکم ہوندا ہے اللہ دے طرف اشارہ ہوندا ہے ہاں موسیٰ علیہ السلام دریا دے کنارے تے پہنچے نے آدھے لگے رستہ کوئی نہیں اللہ پاک فرماندے میرے امر نال مار سوٹا میرے امر نال سوٹا مار دریا دی کانڈے چلنا دے حکم نال سوٹا لگیا آج سوٹا تو مارے تے پول نہیں بندا میں بانا تے میں مارا تا پول نہیں بندا ولی سوٹے مارے تے پلہ نہیں بندیاں نبی آپ سوٹے مارے تے پلہ نہیں بندیاں پل اس ویلے بنیا جڑے ویلے اللہ کیا فضرب جڑے ویلے اللہ نے آکھا انج کر موسیٰ نے اللہ دے حکم نال سوٹا دریا دی کنڈے چ ماریا اللہ نے 12 پل بنا دیتے اس پل تے 12 لائنہ تے رستے اللہ نے کھول دیتے ہر قبیلے واسطے اے دی کنڈے چ مار بابا دور نہیں نیڑے والے نو میں دسیا انہیں ہاں ایو جاگ دے پے ہو ہاں اے بندہ تو پیچھے نہ ویک تو میرے والے پاسے ویک پیا ستا ہے تو پیچھے کے ویک دے کیا خیال ہے بھائی جاگ دے پے ہو یہ پیچھے پہ نظر کو نہیں آیا تاں وہ شدہ بے غم ہو گیا ہے
ہوں جے ستا تو میں نشانہ انج کر کے بنا ہونا ہے انج سمجھو میرے کو کلاشنکوف ہی وے سدھی متھے چ وجنی ہے پھر اگاں تھوڑی مرضی جاگو تو بھاویں ستے رہو جے جاگو تو مسئلہ دساں میرے سامنے ایک کتاب کھلی ہے اس کتاب دے کھلیاں ہویا تیری اکھ کھلی رہنی چاہیے بند نہیں رہنی چاہیے کیا خیال ہے یہ جدو کتاب میں ٹھپ چھوڑا نا گل مکا چھوڑا پھر تیری مرضی ساری رات تے سارا دن سوتا رہے چلیے اگے قل الروح من امر ربی روح اللہ دے امر نوا دینا اللہ دے حکم نوا دینے روح اللہ دے حکم دے نال قائم ہوندہ ہے اللہ جی میں آدھا ہے زمین آسمان تے میرا امر پہ چل دے حتیٰ کہ اللہ فرماندہ ہے اللہ الذي خلق سبع سماوات ومن الأرض مثلهن يتنزل الأمر بينهن يتنزل الأمر بينهن لتعلموا أن الله على شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما اللہ فرماتا ہے اللہ الذی خلق سبع سماوات اللہ او ذات جس نے 7 آسمان بنائے نے ومن الارض مثلہن والو دی مثال 7 زمینہ بنائیاں نے یہ میں 7 آسمان بغیر کسے سہارے دیکھنا دیتے نے اللہ نے 7 زمینہ نو پانی دی کنڈ تے ٹھہرا کے رکھ دیتا ہے اللہ فرماتا ہے اے زمین بھی قائم ہے اے آسمان بغیر تھمیاں دے بغیر ٹیکاں تے سہارا دے قائم ہے بندہ عقل تسلیم نہیں کر دی زمین نو پانی دی کنڈ تے کیویں ٹھہرا دیتا ہے 7 آسماناں نو بغیر ٹیکاں دے کیویں ٹھہا دیتا ہے سی اے بندے دا عقل دنگ حیران رہ ویندا ہے اللہ فرماندا ہے عقل دے گھوڑے نہ دوڑاؤ یتنزل الامر بینہن میں 7 زمین تے آسمان دے درمیان اپنا امر چلا دیتا ہے امر نال آسماناں نو ٹکا دیتا ہے امر نال زمیناں نو ٹکا دیتا ہے امر نال پہاڑاں نو ٹکا دیتا ہے امر نال پانی نو ٹکا دیتا ہے امر نال چند نو چلا دیتا ہے امر نال سورج چلے امر نال رات آوے امر نال دن آوے امر نال اجالا ہوئے امر نال سویرا ہوئے امر نال اندھیرا ہوئے امر نال موت آوے امر نال حیات آوے امر نال پیدا ہوئے امر نال مر جاوے یہ سب کچھ کس نال ہے اللہ دے امر نال اللہ فرماندا ہے میرا پیغمبر تیرے کولو پوچھن روح دی حقیقت کیویں یسالونکا عن الروح قل الروح من امر ربی انہاں نو آنکھ میرا پیغمبر او مکے والے ہو او یہودی ہو او عیسائی ہو او پچھن والے ہو او سائلین اللہ دے روح دا معنی ہے کہ اللہ نے اس روح نو اپنے حکم نال قائم کر دیتا ہے اللہ دے پاک پیغمبر نے اتنا جواب دیتا اس تو اگے اے ہے بھی اللہ دا امر تے اے دی حقیقت نو بھی اللہ ہی جانتا ہے ساڑھا اے دے نال واسطہ ساڑھا کوئی تعلق نہیں اتنا تعلق ہے ایسا مننا ہے کہ اس کام میں اللہ دا امر آ گیا ہے اس معاملے اللہ دا حکم آ گیا لہذا ہو گیا ہے لہذا نہیں ہویا اللہ دے حکم نال جے ہو گیا ہے اللہ دے حکم نال ساڑھی مرضی ساڑھا وچ امر کوئی نہیں اچھا جاگ دے پہ ہو اللہ دے پاک پیغمبر اتنا جواب دیتا تے یہودیاں تک جدوں ایک گل پہنچی انہاں کہ نبی سچا ہے یہ نبی سچا ہے جتنے ایسا سوال کیتے سارے سوالاں دا جواب بالکل اس صحیح معنی چ دیتا ہے اے جواب دے ہی او سکدا ہے جے دے کول نبوت ہوئے
جس دے کول اللہ دی وحی آندی ہوئے ہر بندہ جواب نہیں دے سکتا. جدو ہندوستان ہویا نا فتح کہ ہویا ہندوستان فتح ہویا اس فتح دے موقع تے ہندوان دا ایک عالم ہا اس نے چوک بازار جا کے چیلنج کیتا کہ مسلمانہ دا کوئی عالم آوے میرے نال گل کرے. میں او دے تو سوال کردہ میرے سوال دا جواب دے دے وے. اس لئے مسلمانہ دے مجمع نے تے مسلمانہ دی عوام نے انتخاب کیتا امام رکن الدین دا. اس دور دے عالم امام رکن الدین دا انتخاب کیتا کہ تیرے سوال دا جواب اے دے سی. امام رکن الدین عالم جدو اس ہندو عالم دے سامنے آیا اس ہندو عالم نے سب تو پہلا سوال کیتا کہ تساں عبادت کس دی کر دے ہو, تساں عبادت کس دی کر دے ہو. امام رکن الدین عالم ربانی نے آکھیا اللہ. اساں عبادت کس دی کر دے ہیں؟ اساں عبادت اللہ دی کر دے ہیں اور کسے دی نہیں کر دے. اساں کسے گاں دی پوجا نہیں کر دے, کسے بھگوان دی پوجا نہیں کر دے, کسے مٹی تے سورت تے بت دی پوجا نہیں کر دے, بلکہ اساں عبادت کر دے ہیں تا صرف ایک اللہ دی عبادت کر دے ہیں اور کسے دی نہیں کر دے. اس آکھیا اے توانو کس بندے نے آکھیا ہے کہ کسے اور دی نہیں کرنی تے ایک اللہ دی کرنی ہے. اس امام رکن الدین عالم ربانی نے جواب دیتا ہے محمد الرسول اللہ. سانو ایک گل دسیے اللہ دے پاک رسول نے, ایک گل سانو دسیے محمد مقبول نے. جڑے ویلے ہندو عالم نے سنیا ہے کہ اے توانو مسئلہ محمد پاک نے دسے ہے وہ تواڈا نبی ہے تے تساں دا کلمہ پڑھے, اس آکھیا پھر اے دسو تواڈے محمد پاک نے روح دے متعلق کے دسے ہے, روح دے متعلق تواڈے پیغمبر نے کیا اعلان کیتا ہے. اس ویلے امام رکن الدین عالم ربانی نے آکھیا ساڈے پیغمبر نے روح دے متعلق اعلان کیتا قل الروح من امر ربی. اے جڑا روح ہوندا ہے اللہ دا امر تے اللہ دا حکم ہوندا ہے, اللہ دے حکم نال قائم ہوندا ہے اور دی حقیقت اپنے حکم دی سوا دے اور کوئی نہیں جاندا. امام رکن الدین نے جڑے ویلے محمد پاک دا ایک قول پیش کیتا تے مسئلہ پیش کیتا, اس ویلے ہندو عالم اٹھ کے اعلان کر کے آکھن لگا تواڈے نبی نے سچ آکھیا ہے, تو عالم ہو کہ تو ہی سچ آکھیا, لہذا تو ہی سچا, تواڈا نبی بھی سچا, تواڈا دین بھی سچا, ہاتھ اگے کر. اس ہاتھ اگے کیتا, ہندو عالم نے ہاتھ مسلمانہ دے عالم دے ہاتھ دے اتے ہاتھ رکھ کے آکھیا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. اس ہندو عالم نے اسے مسئلے نو سن کے اسلام قبول کر لیا. اسے مسئلے نو سن کے معلوم ہوتا ہے مسئلہ بہت بڑا اہم مسئلہ ہے کہ یہ ہر شے تے امر کس دا چل دے. زندگی وچ امر ہے, موت وچ امر ہے, رات وچ امر ہے, دن وچ امر ہے, اجالے وچ امر ہے, اندھیرے وچ امر ہے, سویرے وچ امر ہے, لمحات وچ ہے امر تے سکنات وچ امر ہے. بندے دے کھاون وچ پیون وچ اٹھن وچ بیٹھن وچ جاگن وچ لیٹن وچ جنگ جہاد وچ مزاج وچ ہر شے وچ زمین و آسمان اور زمین دے بر و بحر دے اندر سوا اللہ دے حکم دے ایک برگ بھی نہیں ہل سکدا. سوا اللہ دے حکم دے برگ بھی جے سکا پتا درخت تلے گردا ہے تاوی اللہ دے امر نال, جے اتے کھلوندا ہے تاوی اللہ دے امر نال. مشرکین مکہ نے اپنے طور تے بڑیاں تدبیراں کیتیاں ہوئیاں ہن, اپنے طور تے بڑیاں تدبیراں بڑے منصوبے بنائے ہوئے ہن, لیکن کسے منصوبے وچ
کامیاب نہیں ہوئے، ہر منصوبے وچ ناکام ہوئے۔ اللہ پاک نے اپنے پیغمبر نو ہکا گل سمجھائی ہے، فَاسْدَعْ بِمَا تُؤْمَرُ۔ ہن اگلی گل بھی سن، فَاسْدَعْ بِمَا تُؤْمَرُ وَأَعْرِضْ عَنِ الْمُشْرِكِينَ إِنَّا كَفَيْنَاكَ الْمُسْتَهْزِئِينَ الَّذِينَ يَجْعَلُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ فَسَوْفَ يَعْلَمُونَ۔ اگلی گل سن اللہ دا، فَاسْدَعْ بِمَا تُؤْمَرُ، اے میرا پیغمبر تبلیغ کر جیویں میں آکھاں، واز کر جیویں میں آکھاں، تقریر کر جیویں میں آکھاں، نصیحت کر جیویں میں آکھاں، شریعت دس جیویں میں آکھاں، طریقت دس جیویں میں آکھاں، طریقت دس جیویں میں آکھاں، اعلان کر جیویں میں آکھاں، او قرآن پڑھ کے سنا جیویں میں آکھاں۔ توجہ ہے؟ ہون مطلب ملا پابند ہویا کہ نہ ہویا؟ جدوں اللہ دا پیغمبر پابند ہے کہ اللہ دے حکم نال تبلیغ کرنی ہے، کیا مطلب؟ جیویں اللہ آکھے ہے۔ اللہ کیویں آکھے ہے؟ فَاسْدَعْ، میرا پیغمبر میرا حکم ہے کہ کھول کے بیان کر، واضح کر کے بیان کر، جیویں تواڈی بولی وچ آدن مائیاں مائیاں تے پھلے پھلے کر کے گل دسنی ہے، واضح کر کے بالکل پردہ ہٹا کے گل کرنی ہے، بالکل صاف تے شفاف کر کے گل دسنی ہے، کوئی رو رعایت نہیں کرنی، کوئی خیال نہیں کرنا برادری دا، کوئی خیال نہیں کرنا کہ میرے اپنے ناراض ہوئے سن، میرے پرائے ناراض ہوئے سن، میرے فلانے ناراض ہوئے سن۔ اللہ فرماندا ہے جے سارا جگ ناراض ہو ونجے پر تیرا رب راضی ہو ونجے تے گل تیری بن گئی میرا پیغمبر۔ یہ رب ناراض ہو گیا، سارا جہان راضی ہو گیا، تب میرا پیغمبر پھر تبلیغ کرن دا فائدہ کوئی نہیں۔ ہاں نہیں نال والے نو بابا، نال والے نو، اپنے نال والے نو، جتے ہاتھ رکھے نا اسے نو ہاتھ رکھ، ہاں ہاں اسے نو دیکھ نا، اینکالا بابا ویکھ، پیچھے نہ ویکھنا اللہ دا بندہ، اسے کھبے نا اپنے نال۔ ہوں نال تسا نہیں سمجھتے تو ہور کے سمجھ سو؟ نال آدن جڑا 3 میل دور بیٹھا ہوئے، ہاتھ رکھیا کرو کنڈی تے ہاتھ رکھیا کرو۔ میں اتھوں تو انہوں دس سکتا، تسا نال نہیں پہچان سکتے، جاگ دے پے ہو؟ میں تو انہوں آکھے میں سمڑ والے دا دشمن ہاں، میں نو اپنا سجن نہ سمجھو، میں او دا دوست ہاں، جی میں جاگدا پیا او بھی جاگدا بیٹھا ہوں۔ ہوں ہاتھ کھڑا کرو جڑے میرے دشمن ہو۔ فَاسْدَعْ بِمَا تُؤْمَرُ وَأَعْرِضْ عَنِ الْمُشْرِكِينَ إِنَّا كَفَيْنَاكَ الْمُسْتَهْزِئِينَ الَّذِينَ يَجْعَلُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ فَسَوْفَ يَعْلَمُونَ۔ اللہ پاک فرماندے ہیں فَاسْدَعْ، میرا پیغمبر کھول کھول کے بیان کر، واضح کر کے بیان کر، دنیا نو دس جیندہ کون ہے تے مویا کون ہے، دھوپ کے وے تے چھاں کے وے، نور کے وے اندھیرا کے وے، اے میرا پیغمبر ہر شے واضح کر کے دس دے تے انہاں نو آکھ وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ وَلَا الظُّلُمَاتُ وَلَا النُّورُ وَلَا الظِّلُّ وَلَا الْحَرُورُ وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ۔ میرا پیغمبر واضح کر کے دس، انا تے ویکھن والا برابر نہیں ہوندے۔ یہ واضح اعلان،
اے حکم کیڑا ہے واضح میرا پیغمبر دس انہوں اللہ دا قرآن پیادا ہے ویکھن والا تے اندھا برابر نہیں ہوندے ولا الظلمات ولا النور دن تے رات برابر اندھیرا تے سویرا برابر نہیں ہوندے میرا پیغمبر انہوں دس ولا الظل ولا الحرور دھوپ تے چھاں سارے تو سا دسو نا دھوپ چھاں برابر ہے اندھیرا روشنی اندھا تے ویکھن والا نہیں برابر اللہ آخری سٹ آخر چ ماری ہے جیڑی سٹ لوگاں نہ مننی ہے جس تے مولویاں ضد کرنا ہا جس تے مولویاں اپنا ٹکر بناونا ہا اللہ او اخیر چ مسئلہ بیان کیتا پہلے منوائی آیا ہے اندھا برابر ویکھن والا نہیں برابر اللہ کہ روشنی انہیں کہ جی نہیں اندھیرا برابر کوئی نہیں اللہ کہ دھوپ تے کھلوو نا گھنٹے تو بعد دھوپ برابر ہے پھر تلے چھت تلے آ جاؤ چھاں وے ہاں جی اللہ مان گیا دھوپ تے چھاں برابر کوئی نہیں اکھاں بند کرو کھولو ویکھن والا نہ ویکھن والا برابر نہیں اللہ بالکل برابر نہیں اللہ فرماتا ہے مان گدا وے نا اندھا تے ویکھن والا برابر کوئی نہیں ہاں جی مان گدا اللہ دا منے روشنی تے اندھیرا برابر کوئی نہیں جی مان لے اللہ دا دھوپ تے چھاں جی مان لے برابر کوئی نہیں اللہ فرماتا ایتھے موت پہ گئی ہے زندہ تے مردہ برابر کوئی نہیں ایتھے موت پہ گئی ہے قبر دے تلے پہ ہے او بھی جیندہ ہے تے جڑا اتے پھردہ پہ چنگا بھلا او بھی جیندہ ہے تے مویا کتھے وے اللہ دا لم نجعل له احیاء اللہ لم نجعل الارض کفاتا احیاء و امواتا اللہ دے میں زمین نو بنایا ہے مردیاں نو بھی سنبھال لے تے جیندیاں نو بھی سنبھال لے اے زمین اچ میں کمال رکھے اس مردیاں نو بھی سنبھال کے رکھے ہوئے تے جیندیاں دا بوجھ بھی چاہے ہوئے جیندیاں دا بوجھ بھی زمین نے چاہے تے مردیاں دا بھی ألم نجعل الأرض كفاتا أحياء وأمواتا اللہ فرماندا ہے کیا میں زمین دے اتے خوبی نہیں رکھی اس جیندیاں نو بھی سنبھالے ہوئے مردیاں نو بھی سنبھالے ہوئے جیندے کتھے اللہ دے زمین دی کانڈ تے زمین دی کانڈ تے او جیندن زمین نے انہاں دا وزن اٹھایا ہویا ہے تے زمین دے اندر زمین دے پیٹ وچ او کون ہیں نہیں او بھی جیندن ملہ کو صرف پوچھتا صحیح اتلا بھی جیندہ ہے جیڑا تلے دفن ہویا پہ او بھی جیندہ ہے اللہ جیڑا آکھے میں زمین نو مردیاں واسطے تے زندیاں واسطے کافی بنایا مردے اسمان تے دفنا ہوئے ہیں کتھے رکھا ہے او مرا بندہ جدو مر گیا جنازہ پڑھ کے کفن دے کے کتھے دفن کیتا ہی زمین وچ تے پھر زمین تا کافی ہو گئی جیندیاں واسطے تے مردیاں واسطے تلویں جیندے اتلے جیندے تا مردیاں واسطے تا کافی نہ ہوئی نا وقت مردیاں واسطے کوئی نواں علاقہ لبنا پوسی او بچ گیا آسمان کسے تواڈے مذہب دے طبقے نے اپنے مردے نو اتے دفنایا آسمان تے بولو او ٹیکسلج کسے دفنائے تواڈے کسے گراں وچ اتے لے گئے ون فرشتے کے تسا چھوڑو اسا آپ ہی دفن کرساں اے پہنچی ہوئی سرکار ہے اینو زمین وچ نہ دبو اس نو اتنا ہی اسا دفن کرنا ہے کسے نال کوئی واقعہ پیش آیا ہے جس نو بھی دفن کیتا ہے حتیٰ کہ عیسیٰ علیہ السلام چوتھے آسمان تے زندہ ہے مگر اللہ انہوں اتھوں اتار کے زمین تے لے آوڑا ہے جدو موت آوڑی ہے موت تو بعد نبی پاک دے روزے وچ دفن ہوڑا ہے جیڑا اتھے رب رکھ سکتا ہے انہوں موت دے کے اتھے نہیں دفنا سکتا مگر اللہ دے میں دسنا چاہتا کہ مردیاں واسطے زمین دا تلواں حصہ ہے تے جیندیاں واسطے اتلا حصہ ہے جاگ دے پہ ہو اللہ دے میرا پیغمبر کھول کے بیان کر مسئلہ تے آنکھ وما یستوی الاحیاء والاموات
جیویں ویکھن والا تے نہ ویکھن والا برابر نہیں، جیویں روشنی تے انہارا برابر کوئی نہیں، او جیویں دھوپ تے چھاں برابر کوئی نہیں، ایویں زندہ تے مردہ برابر کوئی نہیں، جڑا زیر زمین ہے او مردہ ہے، جڑا اتے وے او زندہ وے، زندہ دیاں اور صفتہ نے تے جڑا مر گیا ہے او دیاں اور صفتہ نے، مرن والے تے نماز کوئی نہیں، جیندے تے نماز فرض ہے، جس تے موت آ گئی ہے روزہ فرض کوئی نہیں، جڑا زمین دے اتے چلدا پھردا ہے او دے اتے روزہ فرض ہے، او دے اتے عبادت اللہ دی فرض ہے، او دے اتے نظام زندگی چلاونا فرض ہے۔ اس وقت اللہ فرماتا ہے میرا پیغمبر فَاسْدَا بِمَا تُؤْمَرْ وَأَعْرِضْ عَنِ الْمُشْرِكِينَ، اے میرا پیغمبر مشرکان لے پاسے کنڈ کرتے میں اللہ والے پاسے منہ کر، میرے والے پاسے منہ کر کے مسئلہ بیان کی دیاں، پچھو مشرک ناراض ہوون تے ہو ونجن، فتوے لاون تے لا دیون، سوشل بائیکاٹ کرن تے کر دیون، تیرے تے اوجھڑیاں پاون تے پا دیون، تینوں وٹے مارن تے مار دیون، تینوں زخمی کرن تے کر دیون، تینوں وطنوں بے وطن کرن تے کر دیون، میرا پیغمبر تیریاں بیٹیاں دے چہریاں تے تھپڑ مارن تے مار دیون، لیکن میرا پیغمبر مسئلے تے پردہ نہیں پاونا، مسئلہ گول مول نہیں کرنا، مسئلے نو کھول کھول کے بیان کرنا ہے، واضح کر کے بیان کرنا ہے، جدوں بھی بیان کرے اونج کری جیویں میری مرضی ہوئے، جیویں میرا امر ہوئے، جیویں میرا حکم ہوئے۔ مسئلہ سمجھ آئے؟ اللہ جے مسئلہ کھول کے بیان کراں تا جو دشمن جان دے بیٹھن، ہو بندہ کالی ٹوپی والا ستا پہ ہے، انکالا اپنے پیچھے ویکھنا، اے آم پیچھے اپنے ہاتھ رکھ چھوڑی تھئی، پیچھے ہاتھ رکھ چھوڑ، نہیں ہاتھ رکھ سے تام جان چھوڑ، اے یہ بندہ ہی نشانے دے اتے بیٹھے ہو نا، نشانے تو کوئی شکار جیڑا نا حل جل نہیں سکدا، جاگ دے پہ ہو تو سا چڑیاں دے شکار کر دے ہو، میں توڑا کرنا ہے، میں تو نہیں چھوڑنا تو انو، جاگ دے پہ ہو کہ ستے پہ ہو، آکھو سبحان اللہ۔ فَاسْدَا بِمَا تُؤْمَرْ، اللہ جے تیرے امر نال مسئلہ بیان کر دے وہاں، تیرے حکم نال مسئلہ بیان کر دے وہاں، لوگ تلوارہ چاہ کے آونجن، نیزے چاہ کے آونجن تے تیران دی آکے بارش برسان دے ون، میری جان دے در پائیں ونجن، اور میرے خون دے پیاسے تھی ونجن، مگر اللہ فرماتا ہے سونے گھبرا نہیں، گھبرا نہیں، میں تینوں تسلی پیا دینا، اِنَّا كَفَيْنَاكَ الْمُسْتَهْزِئِينَ، اے جتنے بھی نہیں تیرے خلاف مذاق کرن والے، تیرے خلاف بغاوتہ کرن والے، اے تیرے خلاف عداوتہ رکھن والے، میرا پیغمبر انہاں دا میچا میں آپ لے سائیں، انہاں دا حساب میں آپ کر سائیں، تیرا بدلہ تے انتقام میں لے سائیں۔ اللہ دا سونے اپنے دشمنہ دا تو فکر نہ کر، تو میرے مسئلے دا فکر کر تے میں تیرے دشمنہ دا فکر کرا، انہاں نال نبڑنا میرا کام ہے، انہاں نو مار کے کچومر کٹ دیونا میرا کام ہے، انہاں نو جگہ جگہ ذلیل تے رسوا کر دیونا میرا کام ہے، مگر میرا پیغمبر تیرا کام ہے فاسدہ۔ اللہ اکبر، ہو جی میں شیشہ اتے پیا ہوئے نا گلاس، شیشے دا گلاس تے پکی جگہ تے ڈھائے پوے تے کے ہوئے نا چورا چورا چیڑا چیڑا ہو ویندا ہے، ایک ایک ذرہ الگ الگ ہو ویندا ہے، گلاس کٹھا جوڑ کے نہیں رہ سکتا۔ اللہ فرماندا ہے ایویں میرے دین نو جوڑ کے نہ رہن دیویں، کھول کھول کے بیان کر دے میرا پیغمبر، انج کر کے واضح کر کے بیان کر جو ہر شے وکھری وکھری ہو ونجے، جیویں گلاس ٹوٹدا ہے تے او دا سائیڈ الگ ہو ویندی ہے، تلواں پاسا الگ ہو ویندا ہے، اتلا الگ ہو ویندا ہے، ہر چیز بندہ نکھیڑ کے ہاتھ وچ پا کے تے فلانا حصہ ہے، اے فلانا حصہ ہے، اے فلانا حصہ ہے۔ میرا پیغمبر انجے مسئلہ توحید نو کھول کے بیان کر کہ ہر ایک بندے نو میری توحید دے تمام جزئیات بھی سمجھ آ ونجن، توحید دی تمام کلیات بھی سمجھ آ جاویں۔ باقی دشمنہ دی خیر میں جانا تے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ بیت اللہ دے اندر بیٹھن، صحابہ کرام دا مجمع لگا ہوئے، بولو بولو، اپنے یاراں دے اندر محمد پاک بیٹھا ہوئے،
تے سبحان اللہ جڑے ویلے نبی پاک صحابہ دی مجلس وچ بیٹھے ہوئے نا انج لگدا ہے جویں آسمان تے ستارے چمکدے پئے ہون تے وچوں 14ویں دا چن آ ونجے ساری کائنات ستارے بن ونجن جدوں محمد چن والا چہرہ لے کے آوے جدو محمد نبوت دا سورج بن کے آوے اس لئے ساری دنیا ستارہ معلوم ہوئے جیویں ساری رعایا بیٹھی ہوندی تے آخرت بادشاہ آونجے ساری دنیا رعایا الگ لگ دی تے بادشاہ الگ لگ دے کہ وڈے اچے شان اللہ بادشاہ وے محمد پاک دا ایہو مقام ہوندا ہے جڑے ویلے اپنے ساتھیاں وچ بیٹھے ہوئے نا شاعر پتہ کہ آندا ہے ہما انبیاء در سنا اے تو اند ہما انبیاء در سنا اے تو اند مقیم در انتظار تو اند تو سلطان ملکی ہما لشکرند تو بدر منیری ہما اخترند شاعرہ دے محمد پاک نو اللہ پاک نے حیثیت مقام دیتی ہے جڑے ویلے محمد پاک کسے جگہ تے آونجن انج معلوم ہوندا ہے آدم تو لے کے عیسیٰ تونی نبی بھی آونجن ولی بھی آونجن تے پیر بھی آونجن غوث کتب ابدال بھی آونجن بادشاہ بھی آونجن دنیا دے شہنشاہ بھی آونجن دنیا دے امیر تے کبیر بھی آونجن ساری دنیا جمع بیٹھی ہوئے اتوں اچانک محمد رسول اللہ آونجن اس لئے شاعر آتا ہے تو سلطان ملکی ہما لشکرند اس لئے ایج لگ دے کہ ساری کائنات رعایہ ہکو بادشاہ محمد ساری کائنات خادم ہکو مخدوم محمد پاک ساری کائنات لشکر فوج ہکو سپہ سالار محمد پاک ساری کائنات مقتدی ہکو محمد امام ہما تو سلطان ملکی ہما لشکرند تو بدر منیری ہما اخترند محمد پاک دا مقامی میں انہیں سمجھو جتھے محمد پاک آونجے اتھے باقی دنیا آدم تو لے کے عیسیٰ تک عیسیٰ تو لے کے ساری کائنات تک ساری دنیا ستاریاں دی مانے دے ساری دنیا پیچھے نہیں ویکھنا اسے نو نال ہاتھ رکھ نہیں ہاں اسے نو بالکل اسے نو یہ کان ڈھلا نہ تھوڑی جی تو کان کو لو پکڑ کے ہلاویں تو بدر منیری ہما اخترند تو بدر منیری ہما اخترند ساری دنیا ستارے معلوم ہوئے انہاں ستاریاں وچوں اگر بحیثیت چن دے تا محمد پاک اللہ دے نبی بیٹھے ہوئے تاں جو قبیلہ زبید دا ایک بندہ ہے قبیلہ زبید دا ایک بندہ ہے انہیں چکر کٹیندہ ہے جڑے ویلے قریشیاں دا مجمع الگ لگا ہوئے ہیں او قریشی الگ بیٹھے ہوئے ہیں محمد پاک دی محفل الگ لگی ہوئی ہے او قریشیاں دی محفل دے نیڑے ویندہ ہے تے آدھا ہے او قریشیو بڑے عجیب قسم دے لوگ او توڑے علاقے وچ کون بندہ آوے کون تاجر آویں کیڑی حیثیت نال تاجر آویں آوے تے نقصان تے گھاٹے کھاویں آوے تے ادھے تے ظلم تے زیادتیاں ہو ونین ایویں چکری کٹیں دائیں تے قریشیاں دے گلے تے شکوی کر دائیں انہاں دے ظلم دیاں داستان نہیں پڑھتا آئیں تے جڑے ویلے محمد پاک دے نزدیک گزرن لگ گئے اللہ دے پاک پیغمبر فرمان دین اللہ رسلک ایو ہر رجل ٹھہر جاؤ بندہ ٹھہر جا کھلو ونجو بندہ محمد کریم فرمان دین کس ظلم کیتا ہے تے کنجے ظلم کیتا ہے تیرے ہوتے ذرا میں نو اپنی کہانی تے داستان سنا میں آدھے جناب علی میں اپنے اونٹاں دے ریون وچوں 4 اٹھ لے کے آیا 3 اٹھ لے کے آیا جڑے میرے پورے ریون دے وچوں بڑے قیمتی اٹھان جنہاں میں مکے دی سرزمین تے فروخت کرن واسطے آیا تے جڑے قیمتی اٹھ میں 3 گھن کے آیا اتھے پہنچا
مکے دے بازار تے میلے تے منڈی دے اندر اتھے مکے دا سب تو وڈا چودھری ابو جہل بنیا ہویا ہاں جن ویلے میرے قیمتی اٹھا نو ویندا ہے اس لئے ابو جہل اٹھ کے آندا ہے انہاں دا خریدار میں ہاں انہاں دی قیمت میں لاونی ہے جن ویلے قیمت دا نمبر آیا ہے بولی لاون دا نمبر آیا ہے مثلا میرے اٹھاں دی قیمت لکھ روپیہ بن دیئے اس دور حاضر دے مطابق تے اس ابو جہل نے لایا 50,000 روپیہ یعنی 3/2 قیمت لا دیتی ہے اس کہ جناب اتنی قیمت میں لینا ہے جڑے ویلے سردار مکے دا ابو جہل ایک قیمت مقرر کر دے وے وال باقی عوام تیرے آیا ڈر دی وجہ دے نال زیادہ قیمت لاوے تے ابو جہل دا ڈر لگدا ہے کہ اس اتنی قیمت لائیے میں زیادہ قیمت لاواں تا میرے ہوتے پائے نہ ونجے کوئی میرے ہوتے ظلم نہ شروع کر دے وے او قبیلہ زبائن دا بندہ آنکھن لگا جناب ہون میں مجبور ہو گیا جڑی قیمت ابو جہل لائیے اس قیمت تے ویچن تے مجبور ہو گیا اس تے فروخت کرن تے مجبور ہو گیا جے اسے تے فروخت کرا آج دی منڈی میری ساری مندی ہو گئی آج میں نو خسارہ تے نقصان ہو گیا اس ابو جہل دی وجہ نال اگر میں گھاٹے تے ویچ ونجا تا ایک قریشیاں دا میرے تے ظلم نہیں تا ہور کیڑی چیزے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ساری داستان سن لئیے ساری داستان سنن تو بعد نبی کریم فرماندن تعال خلفی ایوہ الرجل تعال خلفی ایوہ الرجل او بندہ خدا میرے پیچھے پیچھے لگا تے میں نو وکھا تیرے اٹھ کتھے کھلوتے ہوئے نے آدھے مقام خزورہ دے اتے کھلوتے ہوئے نے اس مقام خزورہ دے اتے اٹھ میں چھوڑ کے آیا ہویا نبی کریم فرماندن آ ذرا میں نو وکھا تا صحیح معائنہ تا کرا اللہ دے پاک پیغمبر اپنے ساتھیاں نو لے کے ٹر پین اس مقام خزورہ دے اتے جا کے اٹھاں دا معائنہ کیتا نے سجے کھبے توجہ نال ویکھے نے نبی کریم فرماندن گل تا تیری ٹھیک ہے اٹھ تیرے بڑے قیمتی ہے تیرے اٹھاں دی قیمت اے نہیں جڑی ابو جہل نے لائیے اس وقت تیرا مطالبہ تے تیرا موقف ٹھیک ہے اس وقت انج کرینا دی قیمت دس اس قیمت دسی نبی پاک قیمت دسی بہرحال انہاں دا سودا ہو گیا نبی پاک پیسے دے کے اٹھ خرید لین جڑے ویلے انہاں اٹھاں نو لے کے آئے نے اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم جیویں اگے آئے اگو اسے بازار ابو جہل وی چوکے چ بیٹھا ہوئے جڑا ویکھدا پیا کہ نبی پاک سودا کر رہے ہیں تے لوگاں نو تا جرت نہ ہوندی ابو جہل قیمت کسے چیز دی لا دے وے اس تو اتے قیمت کوئی نہ لا سکدا پر نبی پاک نے جرت نال قیمت لا دیتی اٹھ بھی خرید لینے جڑے ویلے نبی پاک بیٹھا ہوئے اللہ دے نبی اس پاسے مڑن دے بجائے سدھا ابو جہل دو لگے گئے کول کھلو کے آدھے اللہ دے پاک پیغمبر او ابو جہل او عمرو بن ہشام خبردار آئندہ کسے نال زیادتی کیتی تو تیری خیر کوئی نہیں تیری خیر کوئی نہیں ابو جہل کمدا پہ پیلا زرد چہرہ ہو گئے تے آدھے ہاتھ جوڑ کے محمد پاک نو آئندہ ایسا میں کدے بھی کوئی نہ کرسا آئندہ ایسا میں کدے بھی نہیں کرنا ادو مکے دے قریشی سارا تماشا ویکھ دے پائیں اللہ دے پاک پیغمبر ٹر گئے نے ادھروں آیا امیہ بن خلف ابو جہل دا دوست ہے او جڑے ویلے آیا تے دو ابو جہل نو ویکھیا ہوئی آ رہے ہیں امیہ بن خلف آکھن لگا او مکے دا چودھری سجاوان والیا اج تا تیری ذلت دی انتہا ہو گئی ہے آج اساں تینوں ویکھے محمد دے ہتھوں ذلیل ہو کے آندا پیا رسوا ہو کے آندا پیا ایک معاملہ جڑا اساں ویکھے او سکھے امیہ بن خلف اس ویلے امیہ بن خلف آتا ہے اتنی ذلت تے کمزوری تو معلوم ہوندا ہے تو محمد پاک دا کلمہ پڑھنا چاہنا ہے تو نبی کریم دا
کلمہ پڑھنا چاہتا ہے جو اتنا ڈر گیا تے خوف زدہ ہو گیا ہے، یا اتنا ڈریا کیوں ہے تے خوف زدہ کیوں ہے؟ وعدہ امیہ بن خلفہ محمد دی پیروی نہ کیتی ہے نہ کرنی ہے، نہ کلمہ پڑھیا ہے تے نہ مردیاں کدے پڑھنا ہے، اے بھی تیرے نال میرا وعدہ ہو گیا۔ باقی جڑی میری تساں کمزوری ویکھی ہے، میرا خوف زدہ ہونا ویکھے ہے، میرا چہلہ پیلا زرد پہ گیا ہے، اے بھی تو انہوں وجہ دس دے وہاں جڑے ویلے محمد پاک میں نو آدھے کھلین خبردار، میں اتنا ویکھے محمد پاک دے سجے بھی چوکیدار نظر آئیں، جنہ دے ہتھے وچ نیزے چائے کھلوتے نے، جنہ دے ہاتھ دے اندر گرزن لوہے دے بڑے ہوئے بڑیاں لٹھاں بڑیاں ہوئی نے، وہ ہاتھ چاہ کے اتنا لہرا رہے نے۔ اس لئے اگر میں انکار کراں انہاں تیرہ نال، انہاں بھالیاں نال، انہاں لوہے دیاں لٹھاں نال تے نیزیاں نال، انہاں میرا سر پھاڑ کے رکھ دے بنائی، انہاں میرا ستیہ ناز کر کے کچو مرکڑ دے بنائی، میں تا انہاں دے ڈر تو جی جی کرندہ رہا۔ اللہ جو آکھیا سونے مسئلہ بیان کیتی ہوئی، باقی جڑا کوئی دشمن آیا او جانے تھے، میں جانا اللہ نے محمد پاک دا اپنے طرفو انتظام کر دیتا ہاں۔ جو اللہ فرشتے نو آکھیا ونجو سوٹے ڈنڈے تے کہاڑے تے نیزے تے تیر چاہ کے ونجو اے سب جہل نو اینج ڈراؤ جے محمد پاک دے اگے چین چاں نہ کر سکے، بس ہاں ہی کرے، ہاں تو علاوہ ہو رہے دے منہ جو لفظ نہیں نکلنا چاہیے تھا۔ اللہ پاک جی میں وعدہ کیتا ہاں انہیں محمد پاک نال وعدے دے مطابق عمل کر کے دکھا دیتا۔ اللہ عمل دے توفیق تھا۔